صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ سن لو نا، جیڑا بندہ قرآنی دعاواں پڑھ کے رب دے سامنے دعاواں کر دے اللہ دی دعا نو ضرور قبول فرما لے۔ حضرت ابراہیم علیہ السلام دعاواں کرنیاں شروع کر دیتیاں، ربی حب لی من الصالحین، ربا دیکھنا ذرا لوگ بتاں دے سامنے چکیا کر دیتا، میں کیا بتاں تو کچھ نہیں ملتا، ربا دیکھنا ذرا لوگ بتاں دے کول بارش منگ لیتا، میں کیا بارش دین والی ذات اللہ دی، لوگ بتاں دے کولوں کھانا منگ لیتا، میں کیا رزق دین والی ذات اللہ دی، لوگ بتاں دے کولوں آ دیکھنا بیٹے دے بیٹیاں منگ لیتا، میں کیا بتاں دے کولوں کچھ نہیں مل سکتا، دین والی ذات اللہ دی ہے۔ ربنا حب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ ادھر رب نے سامنے دعاواں کرنیاں شروع کر دتیاں، ہائے قربان جاواں ابراہیم نبی علیہ السلام دے کولوں ہر وقت دعاواں منگ دیتا، لیکن رب نے تاخیر نال دعا قبول کی۔ دسن والے نو دسیا گیا اگر تہاڈی یہ دعا قبول نہیں ہوندی تے اتنی آخر نہیں آئی، 93 سال حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے واسطے دعاواں اولاد واسطے دعاواں کرتے رہے۔ اج 93 سال دی عمر دے اندر رب نے فرشتے نو بھیجا، فرمایا فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم اسی تینوں خوشخبری دینے کہ اسی تینوں بیٹا ایسا عطا فرماواں گے جڑا علم والا ہوئے گا، جڑا عقل والا ہوئے گا، جڑا نبی بھی ہوئے گا، جڑا سمجھدار بھی ہوئے گا، تیرا فرما بردار بھی ہوئے گا۔ فلما بلغ اسلم وتلہ للجبین، دیکھنا ذرا اللہ نے بیٹا عطا فرمایا، نام رکھیا اسماعیل۔ حضرت اسماعیل علیہ السلام جوانی دے اندر آئے، جوانی دے اندر لڑکپن دے اندر آئے، حضرت اسماعیل علیہ السلام نو حکم ہویا، ابراہیم علیہ السلام نو حکم ہویا اے ابراہیم دیکھنا تا تینوں بیٹا عطا فرمائے، تو جاننا ہے جدوں بھی تینوں کوئی خوشی ملتی ہے، تو جاننا ہے جدوں بھی موقع آوندا ہے اسی تیرے کول امتحان لینے آ۔ ربا کی امتحان لینا چاہنا ہے؟ میں اپنا تن من دن سب کچھ تیرے کو لٹان واسطے تیار ہاں۔ اینوں کہندے نے مسلمان رب دا حکم ہوئے تے سجدے دے اندر گر جاوے، پیغمبر دا فرمان آوے تے جھک جاوے۔ آ دیکھنا ابراہیم علیہ السلام نو حکم ہویا اے ابراہیم اے دیکھنا اسی تیرے ہن اشارہ کرن لگے ہاں۔ رب نے اشارہ ایک آیاتی دے اندر، اس زندگی دے اندر نہیں ایک خواب دے اندر اشارہ کیتا۔ ابراہیم علیہ السلام ہو گئے خواب دے اندر دیکھتے ہیں، ایک دفعہ دیکھیا، دو دفعہ دیکھیا، تیسری دفعہ دیکھیا، اٹھ کے بیٹھ گئے تے اپنے بیٹے اسماعیل نو بلا لیا، اے اسماعیل جی ابا حضور حکم ہوئے، فرمایا فلما بلغ معه السعي قال یا بنی انی ارانی انی اذبحک فانظر ماذا تری، اے میرے بیٹے میں دیکھ رہا ہاں، خواب مینوں آئی ہے کیونکہ میرا یقین ہے تے نبی دی خواب بھی وحی ہوندی ہے۔ اج وحی دے اندر میں کی دیکھیا، میں خواب دے اندر دیکھنا ہاتھ میرے دے اندر چھری ہے، بیٹا تو لے کے آئے میں چھری پیا پھیرنا، گویا میں تیری قربانی پیا کرنا۔ ہن بیٹا بھی تے بڑا صابر تے علم والا تھی، رب نے پہلے ہی اعلان فرما دیتا فبشرناہ بغلام حلیم، اے ابراہیم تو بڑیاں دعاواں کیتیاں، تو سانو بڑا خوش کیتا ہے، تو سانو بڑا
فرماواں گے، حلم تے بردباری والا بیٹا عطا فرماواں گے۔ بیٹا رب نے عطا فرمایا۔ ہن ابراہیم نے اپنی ایک گل اپنے بیٹے دے سامنے رکھی تے ہن بیٹا بھی تے پھر نبی سی نا، رب نے حلم تے بردباری اس بیٹے نو عطا فرمائی تھی۔ فرمایا یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ فرمایا اے ابراہیم، اے میرے ابا حضور، اگر تساں خواب دیکھے کہ اللہ تعالیٰ دی طرف اشارہ یہ ستجدنی انشاءاللہ من الصابرین، تسی کر گزرو تانوں اگر حکم ہے چھری پھیرن دا تے بیٹا چھری فران واسطے بھی راضی ہے، تسی کر گزرو انشاءاللہ من الصابرین، بے شک تسی مینوں صبر کرن والے دے اندروں پاؤ گے۔ میں یہ نہیں کہاں گا کہ چھری پھیرنی ہے تے انج کرو کتے اور جگہ تے پھیر لو، میں یہ نہیں کہاں گا کہ تسی یہ کام نہ کرو کسی جانور ذم نو ذبح کر لو، میں یہ نہیں کہاں گا تینوں خواب ہی دیا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام نے ہاں دے اندر ہاں کر لئی۔ ابراہیم علیہ السلام پچھلے جمعے بھی دسیا، ابراہیم علیہ السلام نے بیٹے نو تیار کرایا، نال لے کے چلے۔ ہن رستے دے اندر شیطان نے 3 جگہ تے روکیا، اج بھی وہ مکے دے اندر نشان لگے ہوئے نے۔ پہلا شیطان، بڑا شیطان، چھوٹا شیطان، اس تو چھوٹا شیطان۔ رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلی جگہ تے شیطان نے روکیا، کہنے لگا تانوں کیڑا حکم ہویا ہے تے خواب دے اندر ہی تے حکم ہویا ہے نا، بظاہر کیڑا وحی نازل ہوئی ہے، تسی اس ارادے نو ترک کر دیو، کوئی اور چیز رب العالمین دے رستے دے اندر دے دیو۔ ابراہیم علیہ السلام نے 7 کنکریاں ماریاں اور نال جنوں اسی تشریح کہنے ہیں اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ دیکھنا ذرا، دوسری جگہ تے شیطان نے روکیا، پھر یہ عمل کیتا، تیسری جگہ تے روکیا، پھر یہ عمل کرا۔ ہن ابراہیم علیہ السلام اس جگہ تے لے کے چلے گئے، اللہ نے نہ گناہگاراں اکھاں نوں وہ جگہ بھی دکھلائی، اس جگہ تے اس طرح چھوٹا جہا گنبد بنا کے رکھ دیتا گیا۔ دکھان والے دسیا اے او جگہ ہے جتھے ایک باپ نے اپنے بیٹے نو لٹایا سی، اے او جگہ ہے جتھے باپ نے بیٹے نو لٹا کے چھری نو پھیرنا شروع کر دیتا۔ اٹھو حکم ہویا چھری اجے نہیں چلنا، باپ نے بیٹے نو لٹایا ہے، بیٹا انتظار دے اندر ہے میرے گردن تے چھری پھرے گی، باپ انتظار دے اندر ہے چھری پھر کے گی، رب دا حکم ہو جائے گا پورا۔ چھری پھیرنی شروع کر دیتی، مفسرین نے سارا واقعہ لکھیا، فرمایا چھری نے چلنا بند کر دیتا کیونکہ چھری نے حکم فرمایا نہیں چھری ہے جی ربا حکم ہوئے، فرمایا تینوں میں بنایا ہے، تو میری مخلوق لوہے دے نال بنی ہے، ٹھہر جا تو کٹنا کچھ نہیں، اگر تیرے سامنے کوئی ٹنکا بھی آ جائے تو انہوں بھی نہیں کٹنا، تیرے سامنے کوئی اور بھی چیز آ جائے تو حجر نہیں کٹنا۔ ابراہیم نبی نے چھری پھیرنی شروع کر دیتی، نرم و نازک گلے دے اندر حضرت اسماعیل علیہ السلام دے ذرا خیال تے کرو نا، تہاڈا ہی بیٹا ہوے، تسی حکم ہوے تانوں، تسی اس بچے نو لٹا کے چھری ہاتھ دے اندر پھڑو، اس تو پہلے تسی بیہوش ہو کے گر پڑو گے، اپنی اولاد نو میں کس طرح ذبح کراں؟ ابراہیم نبی علیہ السلام نے چھری پھیرنا چاہیے، چھری نے پھری، پھر چھری نو تیار کرنا شروع کر دیتا۔ مفسرین نے لکھا حضرت ابراہیم علیہ السلام نے دوسری دفعہ چھری پھیرنی چاہیے، چھری نہ پھری۔ مفسرین نے لکھا ستے دے اندر آ کے تے دکھ دے اندر آ کے نی چھری اج تو میرا کیوں نہیں کھا من دی، نی چھری اج تو کیوں نہیں چل دی، میں اپنے رب نو راضی کرنا چاہتا، دیکھنا میں سارے امتحانات تو کامیاب ہو گیا، اج اگر تو چل گئی میرا رب میرے نال راضی ہو جائے گا، تیری مہربانی تو چل جا۔ ابراہیم چھری پہ چلا دینے، چھری نے چلنا نہ چاہیا، نہ چلی چھری، چھری نے کٹنا تے ڈر کے نال ایک خراش تک بھی نہ آن دیتی۔ مفسرین نے لکھا چھری پکڑ کے ابراہیم نبی نے اس طرح کر کے ایک پتھر تے ماری، او جڑی چھری نرم و نازک گلے نو نسی کر دی، انہیں
پتھر نو ریزا ریزا کر دیتا دیکھنا رب دی طاقت نو کہندے نے پھر دل دے اندر آیا رب العالمین دے حکم دے مطابق چھری نو پکڑ کے پھر پھیرن لگے جبریل نو حکم آیا جبریل جی رب جلیل حکم ہوئے ہن توجہ دے نال سننا ذرا اج پیسے لگا کے قربانیاں کر کے فخر کرنے تے قربانی کر لئی کدی یہ بھی سوچیا کہ ساڈا مال بھی اس قابل ہے سی تے نہیں ہتی قربانی کر لئی سود دا پیسہ لے کے قربانیاں پہ کرتے ہیں پینا دا حصہ کھا کے قربانیاں پہ کرتے ہیں بائیاں تو حصہ کھو کے قربانیاں پہ کرتے ہیں تجارت دے اندر دھوکھا بازی کر کے لمبی لمبی کے قطار قربانیاں دی کر کے بڑے بڑے جانور ذبح کر کے لوگوں پہ دکھانے ایسی بڑیاں قربانیاں کیتیاں ابراہیم نبی علیہ السلام نے چھری نو پکڑیا رب دی طرفوں حکم ہویا ابراہیم یا جبریل جی رب جلیل حکم ہوئے فرمایا تو پہلا تے میرا ابراہیم چھری پکڑ کے اپنے بیٹے دے کول آوے جلدی جا کے جنت دے اندروں ڈمبا لے جاؤ آن اگر مفسرین دی گل دی بہت ذرا تشریح سن لے فرمایا وہ ڈمبا کیڑا سی جڑا اٹھ آسماناں تو جنت دے اندروں لے آیا گیا لیا کے حضرت ابراہیم علیہ السلام دے ہتھاں دے درمیان رکھ دیتا گیا حضرت اسماعیل حضرت آدم علیہ السلام دے دو بیٹے ایک دا نام حابیل تے ایک دا نام قابیل لمبا واقعہ شاید میں پہلا نہیں دسیا دوواں دی آپس دے اندر گڑبڑ ہوئی شادی کرن دی المقتدر رب العالمین نے فرمایا تسی دوویں قربانی کرو جدی قربانی ہوے وہ ایک کڑی دے نال ایک لڑکی دے نال شادی کرے گا حضرت قابیل نے قربانی کی تھی دمبے دی ذبح کر کے ایک طرح پہاڑ دے اندر رکھ دیتا گیا جس طرح پہلے زمانے دے اندر پہلیاں امتاں دے اندر قربانی ہوندی تھی قربانی ذبح کر کے پہاڑ دے اندر اوتے رکھ دیتی جاتی آسمان دی طرفوں اگ آندی اگ جلا کے راکھ کر دینی جی قربانی نو اگ جلا کے راکھ کر دینی سمجھا جاتا کہ جی قربانی قبول ہو گئی ہے جی قربانی ویسے دی ویسی رہ جاندی سمجھا جاتا ہے جی قربانی قبول نہیں ہوندی اے امت محمدیہ دے رہن والے میرے نبی دا لین نہ لین والے رب دا شکر ادا کر اللہ نے اے عیب ساڈے ظاہر نہیں کیتے ورنہ ایتھے ایک طرح بھی بیٹھے نے جنہ اپنی پیڑاں دے حق نہیں حق مار دیتے ایتھے ایک طرح بھی بیٹھے جنہ نے اپنے مال دے اندر سود دا مال لٹایا ہوا ہے اس طرح بھی بیٹھے جنہ دھوکھے دیتے اپنے بھائیاں دے حق کھا لے رب العالمین دی کبریائی دی قسم ہے رب نے اپنے نبی دی امت دا شرف اس طرح کیتا ہے تسی قربانی کرو میں تواڈے عیب نو چھپانا پتہ نہیں کدی قربانی قبول ہوئی تے کدی نہ ہوئی رب نے بھی پردہ ڈال چڑیا تے امتی میرے نبی محمد دا ہوئے نہ لوگاں دے سامنے ظاہر کرائیں دی قربانی کوئی نہیں ہوئی آن اگر قلعہ کلر والا دے رہن والیا رب نے وہ ڈمبا جڑا قبول کیتا سی آدم علیہ السلام دے بیٹے دا اس ڈمبے دا حکم فرمایا تے اس تو پہلا تے ابراہیم چھری پکڑ کے آوے تے اپنے بیٹے دی گردن تے چھری پھیرے اس تو پہلا لیا کے ڈمبا نیچے لٹا دے حضرت جبریل امین علیہ السلام نے ڈمبا لٹا دیتا ادھر حضرت اسماعیل علیہ السلام نے اٹھا کے سامنے کھڑا کر دیتا پٹی بچی ہوئی ہے ابراہیم نبی دی آنکھاں تے ہائے اللہ قربان جاواں ابراہیم علیہ السلام نے بسم اللہ پڑھ کے کیا بسم اللہ اللہ اکبر جبریل امین علیہ السلام کھڑے سن فرمایا لا الہ الا اللہ واللہ اکبر ادھر حضرت اسماعیل علیہ السلام نوجوان جدی قربانی تھی وہ دی زبان حرکت کے اندر آئی اللہ اکبر وللہ الحمد رب نے اس سنت نو زندہ کر دیتا قربانی دے 5 دنوں دے اندر تسا اینو ہر نماز تو بعد پڑھنا ہے اگر تسی پڑھو گے تے اللہ تعالیٰ اے اجر عطا فرمائے گا نہیں پڑھو گے تو گناہگار ہوو گے بدبختی نہ لوگاں دی جڑے نہ دنوں دے اندر نماز بھی نہیں پڑھن گے وہ نہ ایک ہی پڑھنی قربانیاں لکھاں دیاں کر دیں گے لیکن انہاں چھوٹیاں چھوٹیاں سنتاں تے عمل کوئی نہیں ہوئے گا اسماعیل علیہ السلام نے بھی پڑھیا ادھر ابراہیم علیہ السلام نے چھری پھیری ڈمبا ذبح ہو گیا خون نکلنا شروع ہو گیا اسماعیل ابراہیم علیہ السلام جان دے نے قربانی ہو گئی ہے اس کے باوجود ہونٹاں تے
مسکراہٹ آئی، پٹی کھولی، سامنے دیکھا اسماعیل کھڑے، سامنے دیکھا جبریل امین کھڑے نے، تھلے دیکھا تے ڈمبا خبر لیتے آیا ہے۔ رب نے اتوں حکم فرمایا، اس تو پہلے تے ابراہیم بولے تے اپنے بیٹے دے کولوں پوچھے تے جبریل دے کولوں پوچھے معاملہ کی ہوا ہے۔ اس تو پہلے رب نے وحی بھیج دی تھی، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اے میرے ابراہیم، اساں تیری قربانی نو قبول کر دیتا ہے، تو ساڈے خواب نو پورا کر دیتا، تو ساڈے خواب نو پورا کر دیتا۔ ہن تے پوائنٹ دی گلاں تھوڑیاں سننا جا۔ ابراہیم علیہ السلام جان دے سن تے میرے بیٹے دی ہی قربانی ہونی ہے۔ ابراہیم علیہ السلام نے بیٹا سمجھ کے چھری پھیری۔ لوگ کہندے نے نبی غیب دا علم جان دے نے، قرآن پاک کھول کے ترجمہ دیکھنا، ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الارحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي ارض تموت۔ قرآن پاک کے اندر کئی جگہ تے اللہ نے اعلان فرمایا غیب دا علم جاننے والی اللہ دی ذات ہے۔ اگر نبی غیب دا علم جاندا تے مطلب یہ ہویا کہ ابراہیم علیہ السلام بھی غیب دا علم جان دیتا ہے۔ اس کے باوجود ابراہیم نے پٹی کیوں بنی؟ اس کے باوجود ابراہیم نے بیٹے نو کیوں لٹایا؟ اس کے باوجود ابراہیم نے 3-4 دفعہ کوشش کر کے اپنے بیٹے کی گردن تے چھری چلان دی کیوں کوشش کی تھی؟ پتہ چلتا ہے رب العالمین نے فرمایا ہاں میرے نبی نو علم تے ہوندا ہے، علم تے ہوندا ہے، لیکن اودوں ہوندا ہے جدوں علم الا وحی یوحا، جدوں میں اپنے وحی اپنے نبی دی طرف وحی کرنا پھر انہوں علم ہوندا ہے۔ اس لیے حضرت محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا تھی اے دل دنیا کون دلا دیا جانے اور دلا دیا جاننے والی ذات صرف اور صرف اللہ دی ذات ہے۔ اگر بیٹے دین والی ذات ہے اللہ دی ذات، بیٹیاں دین والی ذات ہے اللہ دی ذات۔ پتہ چلتا ہے کہ کوئی صفت بھی اللہ دی صفت نو مخلوق دی صفت دے نال ملائے۔ فرمایا مشرک ہوندا ہے مسلمان نہیں ہوندا۔ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ ہر گناہ نو قیامت والے دن معاف کر دے گا۔ اگر تو کوئی بھی گناہ کی نماز نہیں پڑھی ہو سکتا ہے معاف ہو جائے، تو روزہ رکھیا نہیں رکھیا ہو سکتا ہے معاف ہو جائے، لیکن شرک ایسی بیماری ہے فرمایا اے دی معافی ہرگز کوئی نہیں۔ آج اپنے عقیدے نو درست کر لو تے غیب دا علم جانن والی ذات صرف اللہ دی ذات ہے۔ ابراہیم نبی علیہ السلام نے اپنے بیٹے دی قربانی دے دی، رب دی طرفوں حکم آیا انا کذالک نجزی المحسنین۔ ابراہیم تو اپنی قربانی نو ساڈے سامنے حاضر کیتا، اساں اینو قربانی نو قبول کیتا۔ انا کذالک نجزی المحسنین، اور اسی ایدا تینو جزا بھی عطا فرماواں گے، اسی تینو ایدا بدلہ بھی عطا فرماواں گے۔ وترکنا علیہ بالآخرین۔ ہوں آئی اصل مقصد دی گل۔ رب العالمین نے طرح دے امتحان لے نا جدوں، تے ابراہیم علیہ السلام ہر امتحان تو کامیاب ہوئے، اور بڑا امتحان اولاد کا امتحان ہوتا ہے۔ بندہ اپنی اولاد کی خاطر دھوکھا بازی بھی کر لینا ہے، اولاد کی خاطر آندھی ہوئے سردی ہوئے گرمی ہوئے سب کچھ برداشت کر کے اولاد کی خاطر سب کچھ کر دے، لیکن ابراہیم نے اپنی اولاد کے بارے کچھ نہیں سوچا۔ رب دا حکم ہویا،
اس رب دے حکم نو پورا کرن دی کوشش نہیں بلکہ پورا کیتا رب نے اس پورا کرن تو بعد فرمایا قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين ابراہیم اسی یہ جاننے بے شک تو اپنی قربانی نو قبول کروا لیا ان هذا لهو البلاء المبین فرمایا ابراہیم اسی جاننے اے تیرے امتحانات دے اندروں سب تو بڑا امتحان تھی رب نے کتنے نبی آئے کتنی شریعت آئیاں کتنے مسلمان آئے کوئی بھی امتحان ڈالیا ہے پورا قرآن چھان کے دیکھ لو پورے قرآن کے اندر نہیں آیا کہ بڑا بڑا امتحان تھی کہ تو کامیاب ہو گیا ہے ابراہیم نے جدو بیٹے دی گردن تے چھری پھیری تے رب نے کہنا پیا ان هذا لهو البلاء المبین ابراہیم ایک بہت ہی بڑا امتحان تھی اس امتحان تو بھی تو کامیاب ہو گیا ہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اسی تیری قربانی نے بھی قبول کر دیتا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ ہن پوائنٹ دی گل سننا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ آن والیاں نسلاں دے اندر بھی اسی تیری اس سنت نو اجاگر کر دیواں گے دیکھنا ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنایا رب نے حکم کیتا ابراہیم چڑھ جا جڑا پہاڑی اٹھے ربا پہاڑی تے چڑھ کے کی کرا ابراہیم علیہ السلام پہاڑی اٹھے چڑھے فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ ابراہیم ہن تو پہاڑ تے بھی چڑھ گئے اپنے ہتھاں دے نال تو بیت اللہ بنا لیا ہن انہاں پہاڑاں تے چڑھ کے اچھی آواز دے نال آواز لگا دے تے لوگاں نوں کہہ کے آؤ نا ذرا رب دے گھر دے اندر رب دے گھر دا طواف کرو رب دے گھر دے اندر آ کے حج عمرہ کرو حضرت ابراہیم علیہ السلام نے مفسرین نے لکھا اس وقت کیا ربا میری آواز کتوں تک جائے گی حالانکہ اس علاقے دے اندر کوئی انسان تے کی اتنے تے کوئی پرندہ تے چرندہ تے کوئی پرندہ کوئی چیز بھی موجود نہیں رب نے اس وقت جڑا جملہ فرمایا سننا ذرا رب نے کیا ابراہیم تیرا کام میں آواز دینا لوگاں دے دلاں نوں موڑ دینا میں رب دا کام نہیں ابراہیم علیہ السلام نے اس وقت آواز دیتی سنن والا انسان لگے کوئی نہیں ابراہیم علیہ السلام نے آواز دیتی کوئی سپیکر کوئی مائک سامنے کوئی نہیں ابراہیم علیہ السلام نے آواز دیتی کہ اخلاص دے نال او آواز دی رب نے او ابراہیم علیہ السلام دی آواز دی لاج اتنا رکھی کوئی گناہگار تو گناہگار بھی ہوئے سال بعد عید نماز بھی پڑھن جاتا ہوئے باقی سارا سال نہ جائے کدی انہوں پوچھو او دے سامنے کدی مدینے دی خوبصورتی تے بیان کرو او دے سامنے بیت اللہ دے فضائل تے بیان کرو انہی آنکھاں دے بھی آنسو آ جاندے ہیں گناہگار ہون دے باوجود بھی اودہ دل کردا ہے میں مکے جاواں میں مدینے جاواں میں طواف کراں میں سونے دے روزے دی زیارت کراں فرمایا ابراہیم تیرا کام ہے آواز دینا میرا کام ہے لوگاں نوں متوجہ کرنا ایک وقت آئے گا لکھاں کروڑاں نہیں خرباں لوگ چل کے تے اپنے اپنے علاقیاں دے اندروں کوئی پاکستان دے اندروں کوئی ہندوستان دے اندروں کوئی افغانستان دے اندروں اپنے اپنے ملک دے اندروں لکھاں روپیہ لگا کے اپنا جان مال وقت لگا کے اس گھر دے اندر آن گے تے طواف کرن گے اس وقت میں کہاں گا ہاں ابراہیم دس تیری آواز پہنچی تے کوئی نہ اتے موقع تے رب نے ابراہیم دے کولوں آواز لگوائی ہن اے جڑا موقع قربانی دا آیا رب نے ابراہیم نو نے کیا ابراہیم نے صرف عمل کر کے دکھایا تے رب نے ہن آواز لگائی ہن آواز رب نے لگائی رب نے ہن آواز لگائی فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِمِ الْآخِرِينَ ابراہیم تم ہی دنیا تو چلا جانا تیری آل اولاد نے بھی دنیا تو چلا جانا لیکن ایک وقت آئے گا ہونی کام شروع ہو گیا فرمایا ایک وقت آئے گا جتنا بھی گناہگار ہوئے مسجد کے اندر نماز پڑھے یا نہ پڑھے لیکن جب قربانی دا موقع آئے گا پیسہ کول ہوئے نہ ہوئے وہ دل دی تمنا ہوئے گی دل کے اندر حسرت ہوئے گی میرے کو اور بھی مال ہوئے میں قربانیاں مزید
کرا، میں رب العالمین دے رستے دے اندر مزید جانور ذبح کرا، وجہ کی یہ اخلاص ہے دے پیچھے ابراہیم دا، کس اخلاص دے نال بیٹے دی گردن تے چھری میری، رب نے آکھیا ابراہیم تو اپنی گل نو پورا کر دیتا، ساڈے جڑا اساں تینوں خواب دے اندر حکم دیتا سی اونوں پورا کر دیتا، ہن تیری اس محبت نو، تیری اس الفت نو پوری روئے زمین دے اندر سب لا دیاں گے، جدوں بھی 10 ذی الحج دا دن آئے گا، ہر گلی ہر محلے ہر گھر دے اندر جانور ذبح ہوندے نظر آن گے، پوچھا جائے گا گناہگار دے گناہگار انسان دے کولوں کیوں کرنا ہے، تے بولن والا بول کے کہے گا شاید جنہیں کبھی کلمہ بھی صحیح نہیں پڑھیا کہے گا میں ابراہیم نبی دی سنت پہ پوری کرنا وا، اج بندہ ہر کوئی بول کے کہنا ہے جس مولوی دے دل دے اندر اخلاص ہوے نا، جس مولوی دے دل دے اندر اخلاص ہوے نا او دی گل جڑی ہے دل تے اثر کردی ہے، ابراہیم دے دل دے اندر اخلاص کہتا ہوئے گا، رب العالمین نے ایسا اس امت دے اوپر اثر کر دیتا تے اج ہر بندہ قربانی کرن تے مجبور ہو گیا ہے، کہتا اخلاص